در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا جدوں سب دیاں پوریاں او کردا کسے ہور دا در کھڑکائے کیوں در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا او ایک اس دی ذات لسانی ہے باقی ساری دنیا فانی ہے ایک اس دی ذات لسانی ہے باقی ساری دنیا فانی ہے جدوں خالق مالک ایک ہووے جدوں خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائیے کیوں او جدوں خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائیے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا او جدوں سب دیاں پوریاں او کردا کسے اور اگے پنو پھیلائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا کسے غیر دا در کھڑکائیے کیوں در چھڑ کے رب دے در ورگا او خالق مالک سب دائے بس سجدہ اس نو پھبدائے او مالک خالق سب دائے بس سجدہ اس نو سجدائے بس سجدہ اس نو سجدائے کائنات دا داتا اللہ ہے کائنات دا داتا اللہ ہے سب دا داتا اللہ ہے کسے اور نو داتا بنائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا کسے غیر دے در تے جائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا کسے غیر دا در کھڑکائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا سونے دی ذات نو چاندیا او دی دعوت تو جان لٹاندیا سونے دی ذات نو چاندیا او دے پیغام تو جان لٹاندیا جدو کلمہ نبی دا پڑھے آئے او جدو کلمہ نبی دا پڑھے آئے کسے اور دے پیچھے جائے کیوں او جدو کلمہ سونے دا پڑھے آئے کسے اور دے پیچھے جائے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے اور دے در تے جائے کیوں جدوں پوریاں سب دیاں او کردا اوے جدوں پوریاں سب دیاں او کردا کسے اور دا در کھڑکائیے کیوں اللہ پاک دے دروازے تے آؤ اللہ پوریاں کردا ہے اللہ دکھاں نو دور کردا ہے